معزز سامعین و حاضرین 2021 وچ تساں خوش وسو جی وہ سدا زندگی ہوئے تواڈی۔ اے جعفر قریشی افیشل دے نام دا چینل ہے، اے میرے عزیز مکرم بنائے تے اے صرف اللہ دی رضا واسطے ہے۔ اے جتھاں جتھاں میں تقریر کرن وینا او ریکارڈنگ ہی کریں دے ول چڑھیں دا بھی ہے تے والا تو کو سنویں دا بھی ہے تے تساں ہی چینل کو جڑا ہے نا جی اپنا چینل سمجھ کے ای کو سنو بھی صحیح، عمل بھی کرو تے نال شیئر بھی کرو۔ اللہ تواڈا حامی و ناصر ہوئے۔ او دی ادا جیسی ادا کوئی بھلا ہوئے تواڈا، او دی وفا جیسی وفا کوئی، او دی دعا جیسی دعا کوئی، ٹھیک ہے ٹھیک ہے ٹھیک ہے، او دے بال جیسے بال کوئی تے او دی آل جیسی آل کوئی ہے، کوئی آل بولو او دے حسین جیسا کوئی ہے تواڈے کول؟ او دے حسن جیسا یا او دے چھوٹے جے اصغر جیسا؟ یہ مطلب ہے کہ وہ یکتا ہے، وہ خاندانی بڑا آلہ ہے، وہ خاندانی بڑا آلہ ہے۔ اے میں نے حضرت امام حسین دا آکھ رہے ہو بیٹا، کیا نام ہے آپ کا؟ امتیاز، ماشاءاللہ امتیاز جیا بھٹی صاحب، امتیاز بھٹی۔ میں آدھا کیا پیاں چلو سن لو، اے اگر گھبرائے نہیں ہو، میں ضلع سرگودا دی انتظامیہ دا بھی پولیس والے بچے دا بھی شکریہ ادا کرداں، سن دن سمجھ دن اللہ، اور اے بھی ساڈا عقیدہ لبیک علیہ ہو، اے دل وچ رکھو، جی میں اساں اپنے پترا نال پیار کر دیا نا، ایمیں پاک فوج نال پیار کر دیا، اور جی میں اپنی ماں نال پیار کر دے ہیں، ایمیں وطن پاکستان نال پیار کر دے ہیں۔ ماں میں نہ بولو تو ساں ماں وانگو پیار کر دے ہیں اس وطن نال، اور جی میں سانو فوجی پیارے ہیں، ایجنسی والے بچے، اے پولیس والے بچے سانو بھی پیارے ہیں، انہوں نے پیار کرو۔ میں آدھا کیا پیاں واحد جنگ ہے پیر بھائی کربلا دی جڑی توپ نال شروع نہیں ہوئی، اور گئے تو تسی تھکو، توپ نال شروع نہیں ہوئی، ٹینک نال نہیں شروع ہوئی، گولیاں تے کلاشن کوفہ نال نہیں شروع ہوئی۔ واحد جنگ ہے کربلا دی جڑی علی اکبر دی اذان تو شروع ہوئی ہے، حسین دے سجدے تے آ کے مک گئی ہے، بس لو جی امتیاز یہ جنگ ہے۔ اور میں اس نمازی دا ذکر کرنا چاہنا جے اپنے ہتھاں نال 71 لاشاں چاہیاں، تسی محسوس کرو میں کیا دا بیٹا کدیں چاہیے کوئی کلی لاش ہے؟ تو کی میں رویں، تیرا دل کی میں دھڑکے، تو صرف غسل دیون جو گئے نا، مٹی مارن جو گئے، تینوں کیا پتا جوانہ دیاں لاشاں کی میں چلی ہیں؟ تو 10 محرم 10 کپڑا دے ختم دے روٹی بنا دے جا، تینوں کیا پتا حسین قاسم نو کٹھا کی میں کیتا؟ محسوس کریں جی مہربانی بیٹا، قرآن دی قسم ہے 71 لاشاں چاہیاں، مگر جڑے ویلے اپنی واری آئی ہے حسین گھبرایا نہیں مولانا، مونٹھے تے چادر رکھی ہے نانے رسول دی، سر تے دستار رکھی ہے دادے حمزہ دی، ہاتھ وچ تلوار چاہی ہے بابے علی دی، میرا پیر گھوڑے تے چڑھتا گیا ہے قرآن پڑھتا گیا ہے۔ شاباش شاباش بھائی، میں سمجھا تو سی تھک گئے ہو مگر بالکل توجہ وچ بیٹھے ہو، بہت سونا پہ سن دے ہو، حسین ہی میں گھوڑے تے چڑھتا گئے قرآن پڑھتا گئے، گھوڑے تے چڑھتا گئے قرآن پڑھتا گئے۔ اور آپ نے تیری فرمائش رہ جاوے تو میں نے مولا پنٹن پاک واسطے معاف کر دے بھی، فرمائشہ میرے کو سینکڑا ہن میں کسی دی بھی پوری نہیں کی تھی، میزبانہ دا حق بندہ ہے جی، صداں دے جو ہیں حق بندہ ہے انہاں دا یہ آکھیا پورا کریے۔ میں آدھا کیا پیاں حسین لجپال گھوڑے تے بیٹھن تے گھوڑے نو 14 دفعہ آپ نے او دی لگام کھچیے، تسی جان دے ہو استقبال والے لوگ ہی وے سرگودا وچ گھوڑا پال دین بندے انہاں دی عادتاں تو واقف ہوندے ہیں، یہ گھوڑا کوئی چھوٹا تا نہ ہا، یہ بچہ ہا جدن حضرت امام حسین نو میرے نبی خود دیتا ہا، حضور دیاں 3 ڈاچیاں بھی ہیں، قصوہ جدہ صبح، یہ حضور دیاں ڈاچیاں ہیں۔ ایک گھوڑا میرے نبی نو ایک بادشاہ بھیجا، میرے بادشاہ نے حضرت میرے نبی نے حضرت امام حسین نو دیتا ہا، تے حسین دی آتا تو واقفان اے مدینے وچ ودا ہوئے نا، پتہ نہیں کتنا بولو گے لوگا جن کو جنا کو حسین دا گھوڑا ہے، ایمان نال پیادا حسین دا گھوڑا ایسا با حیا ہا جڑا کسی ہور دے کھالے پاسے منہ ہی نہ کرتا۔ یہ عشق دی بات ہے، ہر بندے نو سمجھ نہیں آمن لگی بھائی، ہر بندے نو نہیں سمجھ آمن لگی۔ حسین لج
لجپال ایسا کریم ہے اس گھوڑے تے بیٹھا جلے 14 دفعہ لگام چکیے تے مرتجز نہیں ٹریا فرمیدن مرتجز تھک گیا ہے پھر وہ بولے آئے اے جڑے گوگل والے بیمار بیٹھے نا اے گھوڑا بول پیا تو گھوڑے دی گل کرے نا حضور دے سامنے تک گو بول پئی اے جی مہربانی اٹھ بول پیا حضرت عمر پاک دے سامنے اٹھ بول پیا کر گل سفینہ دے سامنے جنگل دے شیر بول پیا تے حسین بھی تو کوئی پاور ہے نا نبی کیا فرمایا میرے وچوں میں دے وچوں پھر انہاں نو سوچا نہ کر سوچنے چاہویں ہاتھ جدید حیران ہا کے دا سر قرآن بھی پڑھدا ہے شاباش بیٹا یہ آپ کی داد نہیں یہ بہت بڑا حوصلہ ہے میرے لیے آپ کے ماتھے کو سلام ہے حسین پاک فرماتے ہیں وہ تھک گیا ہیں مرتجز بول کے آدھا سائیں تھکا کہیں نہیں فرمایا کہیں نہیں بھی تو بل ٹردا کیوں نہیں بھی پیاس لگی سائیں کہنے لگی تے بل ویندا کیوں نہیں بھی وہاں کہ سائیں مجبوری ہے فرمایا کیڑی اگر سائیں تو سا دے او ٹر ذرا اپنے خیمے دے نال ویکھو تاری 4.25 سال دی بیٹی ہے شاباش میرا اللہ جڑے روندے بیٹھے نے تے رحمت کر جنہاں دا دل رو رہا ہے انہاں دیاں بیٹیاں دے مقدر چنگ کر سارا اج کل بڑا اوکھا ٹائم ہے جڑا بیٹیاں والا ہے بھاویں دولت مندی ہے نا قرآن دی قسم میں بڑا تنگ ہے اللہ اس بچی دے صدقے ساڑی بیٹیاں دے مقدر چنگ کرے امتیاز میں تیرے جملے تیرے بابا جی واسطے پیا پڑھدا عامر خان دے ابو واسطے پیا پڑھدا تواڈے دادے جی واسطے پیا پڑھدا یقین فرماؤ میرا پیر حسین فرمیندہ کہیں مجبوری ہے جی وہ تواڈی بیٹی ہے نا وہ آدھی رک ون میں بابے دا منہ چمڑا ہے یہ کوئی نمی گل تو میں نہیں کر بیٹھا میں اس عمر کافی سارے جنازے پڑھیں بیٹا لاش چاون نا بزرگ جانا جلے جاون نا ایک بڑا بزرگ آتا ہے رک جاؤ اے او دی بچی نو آکھو آ کے آخری دفعہ منہ چم لوے اے رک جاؤ اے پتر جائیداد ونڈدا ہے بیٹی میت نال باندھی اے جڑے ویلے مرتجز گال کیتی ہے حسین خیمے دو ڈٹھے بٹی صاحبان اللہ تواڈے مرحومین دی بخشش فرماوے چنگی نسل دے لوگ وے حضور دا ذکر کرویں دے وے ہکا میری عرضی ہے سویرے نہ کھائے ساڑی وڈی محفل ہو گئی ہے اے نہ کھائے جی اسی سرگودا دی وڈی محفل کرا رہا نا وڈی تاں ہوئے گی جدن حضور فرما دے سل حضور خوش ہو جا سل جڑے روندے بیٹھے ہو آلہ حضرت فرمیندن جس محفل وچ بچے روون پہ جاویں سمجھو حضور خود محفل نو ویکھ رہے ہیں چٹی داڑھی آلہ مولی صاحبہ جڑے ویلے حسین گھوڑے تو تلے لتھائے بی بی آدھی ہے میرا نمازی بابا میرا قاری قرآن بابا میرا ترائے دیوارے دا پیاسا بابا میں روک دی نمی ذرا نیڑے آ میں تیرا منہ تو چوم لوہاں حسین قریب ہویا ہے بی بی ہاتھ ودھائن تنویر پتر جڑے ویلے ہاتھ ودھائن بی بی متھا چمکیا دیئے بابا اے نانے نبی دا بوسائی وال رخسار چمے نہ دیئے دادے علی دا بوسائی وال اے بابا سا چمیاں آدھیے دادے دادی زہرا دا بوسائی وال لب چمے آدھیے بابا اے تیرے بھیرا حسن دا بوسائے وال گردن چمیے سرگو دادے شریف ہو آدھیے بابا اے میرا بوسائے حسین آدھا ہے بچڑی میں نو ونجن دے آدھیے وے بابا میں علی دی پوتریاں میں رکے دی کوئی نمی ایک دفعہ سینہ چموا جا چودری صاحب جڑے والے سینہ چمیا ہے حسین آدھا ہے ایک دا بوسا ہے آدھی نبازی بابا اے میرا بوسا نہیں اے اس سغرا دا بوسا ہے جڑی مدینے
हौसला हौसला अल्लाह तुहानू सलामत रखे। अद्धी रात नू रोंदे बैठे हो, बीबी आदी है मेरा बोसा नहीं, ए उस बीबी सूरा पाक दा बोसा है जेड़ी आदी है तुम जब कभी सर पे सेहरा सजाना अकबर, मैं भी बहन हूँ मुझे भूल ना जाना अकबर। अगर मसरूफ हो तो ना लेने आना, मैं खुद चली आऊंगी तारीख बताना अकबर। हौसला बेटा, जड़े कुंवारे बैठे वे भटियो, ये जाफर कुरैशी की तमन्ना है जदन शादी तुहाडी होवे वेख लवाए तुहाडी भेण ओए तुहाडी खुशी विच खाना खावन भुल जाएगी। ओ भेड़ी नवे कपड़े पावन भुल वेदिया, मैं उस सुगरा दा ना जायम जेदी भेड़ पया दिए तुम जब कभी सर पे सेहरा सजाना अकबर, मैं भी बहन हूँ मुझे भूल ना जाना अकबर। अगर मसरूफ हो तो ना लेने आना, मैं खुद चली आऊंगी तारीख बताना अकबर। अगर तेरी शादी से पहले मैं मर जाऊं तो ये है अल्लाह की मर्जी, तुम अपनी बारात को मेरी कब्र पे। हौसला भाई हौसला, अल्लाह तुहानू सलामत रखे। और मैं देख रहा आलिम रो रहे हो, हाफिज रो रहे हो, बीमार बचड़ा ओ मेरा माजूर बचड़ा, ओ तू तो मेरी महफिल दा मेहमान खसूसी है। इस ज़ईफी विच इस माजूरी विच जेड़े तेरी खिदमत करदे ने अल्लाह उन्हां नू सलामत रखे। भाई चौधरी अब्दुल रहमान तुहाडे बच्चे जीवन हुसैन बेटी दा किबला मत्था चुमिया है, आदे हुण वंजण दे। बीबी आदी है ठीक है, मैनू फरमा मैनू वसीयत कर। फरमाया मेरा दो वसीयत हैं, अकीमुस्सलात मेरी बेटी पहली वसीयत नमाज कायम करें दी रहवी, दूसरी वसीयत तिलावतल कुरान और मेरी बचड़ी कुरान तिलावत करें दी रहवी। अब्बा तीसरी वसीयत फरमाया ओरे आ बेटी नेड़े हुई है। फरमाया सकीना तू मेरे सीने ते सम्मण दी आदी है। तू मेरे सीने ते सम्मण दी आदी है जी मेरा बाबा। फरमाया हुण किथे समझे? आदी है बाबा समझी नहीं। फरमाया तेनू मेरा सीना नहीं लभना, ना अकबर मिलना ही, ना सीना मिलना ही, ना चाचा गादी मिलना ही। खबरदार फुप्पी नु तंग ना करी, भाई सज्जाद नु तंग ना करी। मैनू तड़पे दी ये गल है 10 मुहर्रम दी शाम जदन होई है, नाला दिए तुसी सो जाओ, ना मेरा तकिया है ना मैं सकीना समझिया। मैं नहीं समझी मैनू नेत्र बाबे दे सीने ते आंदी है। हुसैन लजपाल बेटी नु टोर टोर के खेमे बिल्हा के घोड़े ते बह गए, चले करबला पहुंचन। ज़मीन करबला इस्तकबाल कीता है, सुन लो ते मैनू इजाजत दियो। ज़मीन दिए ऐ शहंशाह करबला मरहबा मरहबा, ऐ शहीद करबला मरहबा मरहबा, ऐ शहीद करबला मरहबा मरहबा। सारे हाथ बुलंद करके ऐ शहीद करबला मरहबा मरहबा, ऐ शहीद करबला मरहबा मरहबा। सैया जेड़े बे औलाद ने औलाद जेदा जेड़े रोंदे बैठे ने उन्हां अखां नाल हजूर दा दीदार नसीब होवे। ऐ शहीद करबला मरहबा मरहबा, ऐ शहीद करबला मरहबा मरहबा। ऐ नवासा मुस्तफा
विज़रक अनका विदरक अल्लज़ी अनक़द ज़हरक व रफ़अना लक ज़िक्रक। सामीन, अल्लाह आपकी समातों में इजाफा फरमाए। जिमें तुसां मेरी ये बयान सुन के दे को खुदा रा अपनी अंगिल दे इशारे नाल ना सब्सक्राइब भी कर दियो, इको शेयर भी कर दियो ते मेहरबानी करके तले तजावीज़ भेज दिया करो। ये 2021 जेड़े मेरे बयान आंदे पेन ये स्पेशल एक में बंदा रखे और अपनी मुहब्बत नाल मेरी रिकॉर्डिंग करें दे, इंटरनेट ते भी चढ़ा देंदे। तो तुसां इतना मेहरबानी करो, अंगिल दबा के सब्सक्राइब करो चा ते शेयर करो ते तले कमेंट्स दिते करो ते अमल करो ते मेरे वास्ते दुआ भी करो। बहुत बहुत शुक्रिया तुहाडा।